کرن والے میں تے تو نمازاں ہی نہیں پڑھ دے. اے ویکھنا میرے تیرے سونے محبوب علیہ السلام آخری ویلا میرے نبی پاک قریب الموت نے اللہ اکبر کبیرہ موت دیاں سختیاں نے تے میرے آقا علیہ السلام نے جڑے آخری کلمات کہنے لاہوریا دنیا دے اندر اگر کسے دا باپ فوت ہون لگے تے باپ اپنے بیٹیاں نو وصیت کر دے میرے پترو میرے بعد اے کم کرنا ہے. پتر پاویں نکمے ہون پتر پاویں ماں باپ دے تابعدار نہ ہون لیکن اپنے باپ دی وصیت تے عمل کر دینے کہ میرا بابا ٹر گیا ہے جڑی وصیت کر کے گیا اندے تے عمل کر لئیے. میرے ویرا اج تو دنیا دے باپ دی وصیت تے عمل کرنا ہے اپنے باپ دی وصیت تے عمل کرنا ہے اپنی ماں دی وصیت تے عمل کرنا ہے. اور چلے آ میرے نبی دی بھی ایک وصیت ہے کائنات دے سردار نبی دی وصیت ہے امام الانبیاء دی بھی ایک وصیت ہے. میرے آقا دنیا تو جا رہے نے تے میرے محبوب نے جڑے آخری کلمات کہنے شیخ الاسلام ابن تیمیہ دی محبت لے کے آن والے میرے آقا فرماندے نے میرے یارو الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم. او میرے یارو نماز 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 پڑھ دے رہے آجے نماز دا تمام کر دے رہے آجے. اے نماز سے میرے نبی دی وصیت ہے. اور جڑا نماز نہیں پڑھدا اپنے پیغمبر دا کیا حیا کردا ہے اپنے نبی دی وصیت تے عمل نہیں کردا. نہیں سمجھے اے جناب عمر کون عمر مصلی مصطفیٰ دے شہید عمر جناب عمر رضی اللہ تعالیٰ نے جدو انہاں تے عملہ ہویا ہے وار ہویا ہے جناب عمر رضی اللہ تعالیٰ نے بے ہوش ہو جاندے نے آپ دا پیٹ چاک ہو جاندہ ہے انتریاں باہر نکل جاندیاں نے آپ نو کر اندر پہنچایا گیا. نماز دوسرے سے آپ ہی نے مکمل کروائی ہے تے لوگ جڑے نے امیر المومنین دی تیمارداری کرن واسطے آ رہے نے صحابہ آ رہے نے تیمارداریاں کر رہے نے. اج 22.5 لاکھ مربع میل دا حکمران موت و حیات دی کشمکش اندر نے دوائیاں کھلائیاں جا رہی نے شہد دودھ پلایا جا رہا ہے زخماں دے رستوں باہر نکل جاندا ہے. لوگوں تے او نبی دے یار نے جنہاں نے دین واسطے اپنا تن من تن تے جانا قربان کیتیاں نے تے تیمارداری کرن واسطے جناب عبداللہ ابن مسعود بھی آ جاندے نے رضی اللہ تعالیٰ نے. جدو آئے نے صحابہ نے دیوالے کڑے نے چاروں طرف کڑے نے تے جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نے ایک جملہ بیان کر دینے اور نبی دے یارو مینوں دسیا جائے بلا امیر المومنین نے نماز بھی مکمل کیتی ہے کہ نہیں. تے صحابہ آندے نے اے ابن مسعود تو کیویں دیاں گلاں کرنا ہے نبی دا یار کدی بے ہوشی دے عالم اندر ہے کدی ہوش آندا ہے اجے تے پتہ ہی کوئی نہیں اس عالم اندر کیویں نمازاں پہ مکمل ہوندیاں کیویں نماز پڑھ دے. جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نے ایک جملہ بیان کیتا اور نبی دے یارو جدو پیغمبر دے وزیر ثانی نو پتہ چلیا کہ میں مکمل نماز نہیں پڑھا سکیا میں نماز نہیں پڑھی اے جڑے زخم نے انہاں تو زیادہ جناب عمر نو نماز نہ پڑھن دی تکلیف ہوئے گی. اور میرے ویرا پھر ہویا بھی انج جدو جناب عمر نو ہوش آیا ہے تے جناب عمر فرماندے نے او میری رایا والو بھلا میں نماز پڑھی کہ نہیں میری رایا والے ہو مینوں دسیا جائے میں نماز مکمل کیتی ہے کہ نہیں. تے آندے نے اے امیر المومنین تسی نماز مکمل نہیں کیتی تواڈے تے حملہ ہویا ہے تسی بے ہوش ہو گئے ہو. تے جناب عمر رضی اللہ تعالیٰ نو جدو پتہ چلیا میں نماز نہیں پڑھ سکیا آسمان وال اپنا چہرہ اٹھا کے فرماندے نے ہائے اللہ میں عمر دی نماز اللہ عمر دی نماز زخماں دے وچوں خون بہ رہا ہے میرے عمر نے سی دوران کے ہمیں وضو کرایا جائے یاراں نے وضو کروایا ہے میرے عمر نے زخمہ دی حالت اندر نماز پڑھ کے دسیے اور چلے اور رب نے تانوں شیطان عطا فرمائیاں نے تسی صحیح سلامت نمازاں نہیں پڑھ دے میرے نبی دے یار تے زخمہ دی حالت اندر بھی نماز نہیں چھڑ دے. اور کیوں نہیں چھڑ دے انہاں نو پتہ ہے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ
لوگوں نمازی بن جاؤ، نمازی بن جاؤ، نماز تو بغیر گزارا کوئی نہیں، گل مک گئی، گزارا کوئی نہیں۔ اے پچھلے دن اندر چند دن گزرے نے ضلع قصور دے اندر ٹھیک موڑ دے علاقے اندر اے ویکھو نا زمین دے تنازع تے اے چھوٹی جی گل تے 4 پائی قتل کر دیتے گئے، ایک انہاں دا باپ قتل کر دیتا گیا، چاچے تائے زمین دے تنازع تے میں دسنا ہے چاہنا جتھے رب دا دین نہیں اوتے جہالت ہے، جڑا بندہ نماز نہیں پڑھدا او بندہ جہالت اندر گوتے کھا رہا ہے۔ اے ویکھنا چند ٹکیاں دی خاطر، اے زمین دے تھوڑے جے ٹکڑے دی خاطر اللہ دی قسم دل خون دے آنسو رویا ہے۔ اے چاچے تائے لڑے نے، اے چاچا ہے تے اندی اولاد ہے، انہیں اپنے 4 پتیجے قتل کر دیتے نے، ایک اپنے سکے ویر نو قتل کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے زمین دے واسطے 5 لاچاں بچا دیتیاں گئیاں نے، اور چلے او قتل تے ایک کی بڑھائے اے 5 لاچاں گرا دیتیاں گئیاں نے۔ آج پتہ چلے آئے او ماں جن دے 4 بیٹے اندیاں آنکھاں دے سامنے قتل ہو جان، او ماں جن دے سامنے 4 بیٹے دے لاشے اندے کر اندر آ جان، اور جن دا شوہر قتل ہو جائے، اور جن دے 4 بیٹے قتل ہو جان، اور جن دا کر قبرستان بن جائے، او ماں نہ جیون وچوں نہ مرن وچوں۔ او ویرو اج پتہ چلے او جیڑی ماں ہے جن دے 4 بیٹے قتل ہو گئے تے شوہر قتل ہو گیا، اج ماں بیٹیاں دی جدائی اندر، بیٹیاں دے غم اندر تے شوہر دے غم اندر، او ماں وی اج فوت ہو گئی۔ او چلے او کنی جہالت ہے، کنی جہالت ہے۔ اے چند ٹکیاں دی خاطر جانا دے دشمن بننے والوں، چند ٹکیاں دی خاطر قتل و غارت کرنے والوں، میرے سونے محبوب نے بخاری اندر فرمایا ہے جیڑا بندہ کسے دی ایک بلشت درجات قبضہ کردہ ہے، بلشت تو مراد ایک گٹھ جے، ایک بلشت زمین تے نجائز قبضہ کرنے والا، سونے محبوب نے فرمایا ہے قیامت دا دن ہوئے گا، رب اندی گردن تے 7 زمینہ دا توق پہنا دے گا، او بننے دے واسطے او تھوڑے جے زمین دے ٹکڑے دی خاطر 5 لاشاں بچان والے او درندے صفت دے بندے آ قیامت نو کی جواب دے گا، قیامت والے دن کی جواب دے گا۔ او سوئے ظلم دے نال نہ جوڑ دنیا، میرے استاد میں نو کتے یاد آئے، مفتی جماعت مفتی عبید اللہ خان عفیف حافظہ اللہ، اللہ صحت والی زندگی عطا فرما دے، او پڑھیا کر دینے، او سوئے ظلم دے نال نہ جوڑ دنیا، ونڈ لینیاں وارثاں تیریاں نے، تو اکلیاں دنیا تو جانا، خبراں لینیاں کسے نہ تیریاں نے، ان نیکیاں جوڑ تے بدیاں چھوڑ غافل، بدیاں چھوڑ تے نیکیاں جوڑ غافل، تیریاں ایتھے آخری پھیریاں نے، اور تیریاں ایتھے آخری پھیریاں نے، اور سچی توبہ کر ہن عبید اللہ، نفع مند نصیحتاں میریاں نے، اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین۔ لوگو کامیابی چاہتے ہو، کامرانی چاہتے ہو، اگر کوئی بے نمازی ہے اج تو بعد اللہ دے گھر اندر اس ٹائم ہی توبہ کر لو، 5 وقت دے نمازی بن لو، ورنہ اخیر بڑی بدترین ہے۔ بے نمازی بندہ عذاب قبر اندر مبتلا ہو جائے گا۔ جو سیرت مصطفیٰ پیغام تے کانفرنس سننے والو، میرے توڑے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ایسے عظیم ظرف دے مالک میرے پاک پیغمبر علیہ السلام جنہاں نے زندگی اندر کدی اپنی ذات دا بدلہ ہی نہیں لیا۔ بخاری دے اندر میرے محبوب نے فرمایا میرا دل کردہ ہے ایک مؤذن دی ڈیوٹی لگاواں، اذان کہہ دے تے ایک دی ڈیوٹی لگا دیاں، او مصلی تے نماز کرائے تے میں اپنے ہاتھ اندر انگارہ پکڑ لواں، اگ دا انگیارہ پکڑ لواں، اور میرے محبوب نے فرمایا فَأُحَرِّكُ عَلَى مَن لَا يَخْرُجُ إِلَى الصَّلَاةِ، اور میں محمد صلی اللہ علیہ وسلم دا
دل کردا ہے ایسے لوگاں دے گھراں نوں میں جلا دیاں، جلا کے راکھ کر دیاں کہ جڑے گھر اندر تے بیٹھے نے لیکن نماز واسطے مسجد اندر نہیں آ رہا ہے، گھر اندر تے بیٹھے نے نماز نہیں پڑھتے، بے نمازی نے۔ او میرے بھائیو، بے نمازی تے میرے محبوب بڑے سخت ناراض ہوئے نے۔ سیرت مصطفیٰ دا پیغام اے وے کہ اج تو بعد اسی نمازی بن جائیے، صرف آپ ہی نماز نہ پڑھیے، اپنی اولاداں نو، اپنے ماں باپ نو، اپنے رشتہ داراں نو، اپنے اہل و عیال نو اور اپنے ہمسایاں نو نماز دی تبلیغ کریے۔ اج دے پروگرام قرآن دا تے مزہ تا دینا، ادھروں جامعہ مسجد ابن قیم دے اندر اللہ اکبر دی صدا بلند ہوئے تے رب دا گھر نمازیاں نال بھر جائے، کیوں جی وعدہ کر دیو اج تو بعد نماز پڑھاں گے، ورنہ انجام تسی سنے ہیں۔ اچھا جنہ ہاتھ نہیں چکیا دا مطلب ہجے بھی وہ پتھر دے لی نے۔ اور میرے بھائی پیچھے رہ کی گیا ہے جڑا بے نمازی ہوندے پلے ہی کچھ نہیں۔ میرے بھائی وعدہ کرو، اللہ نال وعدہ کرنا ہے کہ انشاءاللہ العزیز جب تک زندہ رہاں گے 5 وقت دی نماز پڑھ دے رہو۔ چکو چکو ہاتھ ذرا ہاتھ اٹھاؤ، انشاءاللہ اللہ اے تیرے بندے، اے نوجوان بزرگ بچے اللہ تیرے گھر اندر وعدہ کر رہے ہیں جب تک زندہ رہاں گے نماز پڑھاں گے، اللہ میرا تہاڈا بھلا فرمائے، اللہ مینوں تانوں 5 وقت دا نمازی بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ یہ تھے حضرت مولانا عبدالرؤف ربانی صاحب، اللہ تعالیٰ ان کے علم و عمل میں برکت دے۔